إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہنم دی رحمت کہا کوئی نہیں سکدا. او ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا. جہنم دی رحمت کہا کوئی نہیں سکدا. پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں. دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں. پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. جہنم دی رحمت کہا کوئی نہیں سکدا. حمد و ثنا اللہ رب الرحمن دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. بعدہ انگنت بے شمار درود و سلام
آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیچنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، الوہیت تو بعد سب تو بڑا منصب نبوت ہے۔ اس منصب واسطے سب نالوں اعلیٰ و افضل مخلوقات چو مخلوق اشرف المخلوق انساناں دے وچوں اللہ پاک ایسے مومن مرد دا انتخاب خود کر دے جڑا تمام انسانی خصائل حمیدہ دا جامع ہوئے۔ نبی اپنے دور دا کامل انسان ہی نہیں ہوندا بلکہ کامل مومن اور خدائی انتخاب ہوندا ہے۔ اس دے اندر کسب نو قطن کوئی دخل نہیں ہوندا۔ کوئی مرد یا عورت اپنے اخلاق و اعمال اور غیر معمولی صلاحیت اور کوششاں دے نال اس نو حاصل کر سکے۔ مسلمان دا عقیدہ ایوے کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم روبے زمین دی ہر قوم ہر انسانی طبقہ انہاں دی طرف انہاں نو رسول بنا کے بھیجیا گیا ہے۔ انہاں دی لے آئی ہوئی کتاب قرآن مجید تمام آسمانی کتاباں دے احکام نو منسوخ کرن والی اور آئندہ واسطے تمام معاملات و احکام و قوانین دے اندر جامع اور معنی کتاب ہے۔ قرآن کریم تکمیل دین دا اعلان کردہ ہے۔ گویا انسانیت اپنی معراج نو پہنچ چکی ہے اور قرآن کریم انہاں نو انتہائی عروج تے پہنچان دا ذریعہ ہے۔ اس کتاب تو بعد کسے دوسری کتاب دی ضرورت نہیں، نہ کسے نویں نبی دی حاجت ہے۔ چنانچہ امت محمدیہ دا اے بنیادی عقیدہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو بعد ہن تک نہ کوئی نبی آئے گا اور نہ ہی کوئی آئے۔ نبوت دا دعویٰ پاویں کوئی ذلی بروزی مسیح اور مسیح موعود جیسیاں اصطلاحاں دے نال جس مرضی چور دروازے چو آئے وہ سارے دے سارے بیکار اور بے معنی نے۔ نیز قرآن و سنت دی روشنی دی اندر ختم نبوت دا انکار محال ہے۔ عہد رسالت دی اندر جدوں بھی کسی نے جس جگہ تے بھی نبوت دا دعویٰ کیتا ہے امت مسلمہ نے متفقہ طور تے اس نو جھوٹا قرار دیتا ہے اور اس دا کلا کما کرن دی ہر ممکن کوشش کیتی ہے اور اس نو کیفر کردار تک بھی پہنچایا ہے۔ اسی طرح ہی
اس بر صغیر پاک و ہند دے اندر ایک غلام احمد قادیانی دے نام تے انگریز دا خود ساختہ پودا جس نے نبوت دا اعلان کیتا ہے، کدی اپنے آپ نو ذلی کہندا ہے، کدی بروزی کہندا ہے، کدی مسیح کہندا ہے، کدی مسیح معود کہندا ہے، اس طرح دے معاملات نو سامنے لے کر کے آیا ہے۔ 7 ستمبر 1947 دے اندر او تاریخ ہے کہ جس دے اندر قادیانیاں نو پاکستان دی اقلیت قرار دیندے ہوئے غیر مسلمان دی فہرست دے اندر انہاں نو شامل کیتا گیا۔ 7 ستمبر 1974 دی تاریخ دے اندر انہاں نو غیر مسلم اقلیت قرار دیتا گیا۔ میں سمجھنا ساڑھے ان لوگاں دے کولوں ایک بہت بڑی خطا سرزد ہوئی ہے۔ انہاں نو اقلیت قرار دینا اتے جناب اقلیت دے مساوی حقوق دین دے مترادف ہے۔ جنہاں نے نبی مصطفیٰ نو چھوڑ کے غیر نبی نو اپنا پیشوا منے، انہاں نو مرتد قرار دے کے واجب القتل قرار دینا چاہیے سی۔ انہاں نو زندہ رہن دا حق ہی نہیں ہے جنہاں نے اسلام نو چھوڑ کے غیر دین نو اپنان دی کوشش کی تھی۔ آئیے غور کرنا، توجہ کرنا، ختم نبوت قرآن کریم دی روشنی دی اندر اللہ رب العزت نے کس انداز نال میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا عقیدہ بیان کی جائے۔ آئیے قرآن دی زبانی سماعت کیجئے۔ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ خالق کائنات نے اپنی کلام پاک اندر اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم تہاڈے وچوں کسے بھی مرد دے حقیقی والد نہیں بلکہ اللہ دے رسول اور خاتم النبیین نے۔ اللہ اکبر۔ دوسرا مقام اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ خالق کائنات نے دین مکمل کر دیتا ہے۔ جدو دین مکمل ہو جائے اللہ نبی نو اپنے کول بلا لیندے نے۔ ان دین اسلام ضابطہ حیات مکمل ہے، دے تو علاوہ دین کوئی نہیں، تے اس تو بعد نبی بھی کوئی نہیں۔ میرے پاک پیغمبر اللہ دے آخری نبی۔ تیسرا مقام فرمایا وما ارسلناک الا کافتا للناس بشیرا ونذیرا۔ اللہ فرماندے نے سونے آساں تو انو سارے لوگاں واسطے اللہ قیامت دیاں دیواراں تک ہر آن والے بچے نو اللہ نے کافہ دے اندر شامل کی دے۔ فرمایا سارے واسطے بشیر تے نذیر بنایا۔ اللہ اکبر۔ چوتھا مقام فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا اے لوگوں میں تو ہاڈے والا اللہ دا نبی بنا کے بھیجیا گیا تے ساری کائنات واسطے بنا کے بھیجیا گیا۔ پنجواں مقام اللہ دے قرآن دا عالم ارواح دے اندر
اللہ رب العزت نے دو جلسے کیتے، دو کانفرنساں کیتیاں۔ ایک دے اندر اللہ نے ہر خاص و عام نو بلایا ہے، او دے اندر اللہ نے اپنی توحید، اپنی الوہیت اور ربوبیت دا وعدہ لے ہے۔ تے دوسرا جڑا جلسہ تے کانفرنس کیتی، او دے اندر اللہ نے خاص خاص مہمان بلائے نے، اپنے نبی رسول پیغمبر جمع کیتے نے۔ تے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَنْ تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اللہ خالق کائنات نے جن نبیاں نو سامنے جمع کیتا ہے۔ اللہ رب العزت فرماندے نے میرے اور نبی اور رسولو، میں تہانوں نبوت اور رسالت دے تاج پہنا کر کے میں تہانوں دنیا تے بھیج دیواں۔ تہاڈے اس دور نبوت اور رسالت دے اندر میرا آخری خاتم النبیین پیغمبر آ جائے، تساں پھر اپنیاں سیٹاں چھڑ دینیاں نے، میرے نبی دے تابع ہو جانا ہے۔ جڑا او دی اتباع نہیں کرے گا، اللہ فرماندے نے اولئک هم الفاسقون، میں انہوں فاسقاں دی لسٹ وچ لکھ دیاں گا۔ اللہ اکبر، غور کرو سونے ویرا، توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احادیث غور کرنا۔ کتب احادیث دے اندر بے شمار روایات موجود نے جنہ دے اندر میرے پاک پیغمبر دی ختم نبوت دا اعلان کیتا گیا ہے۔ آئیے صحیح مسلم چوں حدیث پیش کرا میرے پاک پیغمبر دا صحابی حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث دے راوی بیان فرماندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، اللہ نے مینوں 6 چیزاں او عطا کیتیاں نے جڑیاں اللہ نے پیچھے کسے نبی نوں بھی عطا نہیں کیتیاں۔ یعنی مینوں جامع الکلمات عطا فرمائے نے۔ میں محمد گل تھوڑی کرنا او دا مطلب بہت زیادہ ہوندا ہے، یعنی سمندر نو کوزے اندر بند کرنا۔ دوسرے نمبر تے اللہ نے مینوں روب ایسا دیتا ہے، اللہ اکبر، میں مسافت تے ہننا وام دشمن تے میرا روب تاری ہو جاندا ہے۔ تیسرے نمبر تے مال غنیمت میرے واسطے حلال کر دیتا گیا ہے۔ پہلے نبیاں تے حلال نہیں سی جیڑا مال غنیمت دشمن کولو ملدا، میدان اندر رکھ دیتا جاندا، آگم دی جلا دین دی، مگر اللہ نے میرے واسطے حلال کر دیتے۔ اللہ اکبر، اللہ فرمایا ساری زمین اللہ نے میرے واسطے مسجد بنا دیتی ہے، جتھے مرضی نماز ادا کر لو۔ میرے پاک پیغمبر فرماندے نے مینوں ساریاں مخلوقاں دی طرف نبی بنا کے بھیجے آگے ہیں، اور نال میرے پاک پیغمبر فرماندے نے وَخُتِمَ بِالنَّبِيُّونَ، اللہ نے مینوں آخری نبی بنایا، نبی بھی آخری تے میرے تو بعد کوئی آن والا بھی نہیں، میں خاتم النبیین۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان صحیح البخاری دے اندر اے بھی حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث بیان فرمان دینے لم یبقى من نبوتی الا مبشرات، پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں نبوت میرے تو بعد ختم ہو جائے گی، نبوت نہیں رہے گی مگر مبشرات رہن گیاں سونیا۔ مبشرات کی شے نے میرے نبی فرماندے نے قال الرؤیا الصالحہ، فرمایا سچے خواب جڑے نے او باقی رہن گے، نبوت ختم ہو جائے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرماندے نے فی امتی کذابون دجالون سبعۃ و عشرون منہم اربع نسوۃ و انی خاتم النبیین لا نبی بعدی۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میری امت دے اندر 27 بندے ایسے ہوں گے جڑے نبوت دا دعویٰ کرن گے، کذاب دجال ہوں گے۔ پاک پیغمبر فرماندے نا چو 4 بیبیاں بھی ہون گیاں، نا چو 4 عورتاں بھی ہون گیاں جڑی نبوت دا دعویٰ کرن گیاں، مگر میرے نبی فرماندے نے انی خاتم النبیین، میں خاتم النبیین، میرے تو بعد نبی کوئی نہیں۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر دے صحابہ کرام میرے پاک پیغمبر دی ختم نبوت واسطے اللہ اکبر اپنیاں جاناں تک لٹا دیتیاں نے ختم نبوت دے دفاع واسطے۔ پوچھیں گا دلیل کی ہے، غور کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری ایام دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دروازہ کھڑکیا، میرے پاک پیغمبر دا کون ہے؟ امی جان دی اجازت ہون تے میں اندر آ جاواں؟ میرے نبی فرماندے نے تا میرے شیر اسم دی آواز ہے۔ پاک پیغمبر نے جدو اے گل کہی امی ایسا فرماندیاں نے پتر گھاری تیرا اندر آ جاؤ۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی اندر آئے نے، میرے پاک پیغمبر دی کیفیت ویکھی تے اکھاں چوں آنسو ڈل پیندے نے۔ میرے پاک پیغمبر نے اسامہ نو اپنی سینے تے لٹایا ہوئے ہے۔ میرے نبی فرماندے نے اسامہ مسیلمہ کذاب دی سرکوبی واسطے اجے تک بیٹا فوجاں روانہ نہیں ہوئیاں۔ فرمایا سونیاں کچھ پریشانیاں سامنے دس رہیاں نے، کچھ پریشانیاں دے عنوان نظر آ رہے نے۔ میرے پاک پیغمبر فرماندے نے نہیں بیٹا اللہ دے رستے دی اندر فوجاں نو روانہ ہو جانا چاہیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا نو چھوڑ کے جا چکے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت دا خلیفہ، غور کر سونے توجہ کرنا، مسیلمہ کذاب دے دعوی نبوت دے نتیجے دے اندر لڑی گئی جتھے 1200 صحابہ اکرام نے شہادت دا جام پیتے، انہاں چو 600 صحابہ اکرام ایسے بھی سن جڑے کامل قرآن دے قاری تے قرآن دے حافظ سن۔ اللہ اکبر، اس جنگ دے اندر 27,000 کافر جہنم واصل ہوئے نے۔ اس فتنے نو مکمل طور تے مٹان واسطے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انج ممبر دی اوپر آئے نے، اللہ اکبر، اللہ تے خطبہ دے رہے نے۔ فرمایا مدینے والے ہو، مدینے چ کوئی مرد باقی نہ روے، اے مدینے والے ہو، پاویں کو بدری ہے پاویں کو احد دے اندر شامل ہون والا ہے، کوئی بندہ مدینے دے اندر نہ روے، سارے یمامہ دی طرف رخ کر جاؤ۔ اللہ اکبر، لینج پجیاں ہوئیں
भरियां अखां दे नाल हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला फिर बोले, फरमाया भावें तुहाडे तो मगरों मैनू मदीने दे जंगली दरिंदे चुक के लै जान, मेरी परवाह न करे अजे, पर मदीने विच कोई जवान कोई बुढ़ा बाकी न रवे जिन्नी देर तक मेरे मुस्तफा दी नबुव्वत डाका मारन वाला मौजूद है। सानू अपनियां चार पाइयां ते नींदना भी चंगियां नहीं लगदियां। सहाबाए कराम हज़रत अली रज़ी अल्लाह ताला उठे, इंज अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला तसल्ली देंदे ने, फरमान लगे अबू बकर जी हौसला करे आजो, सबर करे आजो, असी बिल्कुल पिछे नहीं रवांगे, तुसी मदीने दे अंदर आराम करे आजो, तुसी वक़्त दे हुक्मरान ते खलीफा बच्चियां ते औरतां दा ख्याल करे आजो। फरमांदे ने अगर हजरत अली इन्नी गल ना कहिंदे ते हजरत अबू बकर सिद्दीक ने आप भी तलवार चुक के यमामा वल तुर पैना सी। अल्लाहु अकबर, गौर करो सोने अमीरा, तवज्जो करना, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा गौर कर सोने, 13,000 दे मुकाबले दे अंदर बनु हनीफा दे 70,000 जंगजू मेरे पाक पैगंबर अलैहि सलाम दे सहाबा 13,000 दी लश्कर दे अंदर ने। बनु हनीफा दा 70,000 दा लश्कर है जेड़ा जंगजू ते असले दे नाल लैस ते मैदान दे अंदर खड़े ने। अल्लाहु अकबर, अहले मदीना कहंदे ने असी अज तक ना ही ओ जी जंग कोई वेखी सी ते ना ही लड़ी सी ते ख्याल च भी नहीं सी। अल्लाहु अकबर, अल्लाह गौर करियो सोने, सहाबा कहंदे ने बड़ियां बड़ियां सख्त जंगां वेखियां ने, ओहद भी वेखी है, खंदक भी वेखी है, खैबर भी वेखी है, मौता भी वेखी है, मगर उन्हां दे अंदर सिर्फ 259 बंदे पाक पैगंबर दे सहाबा जड़े ने वो शहीद होए ने, जन्नत दे मेहमान बने ने। मगर ये जंगे यमामा वो जंगे जिदे अंदर 1200 सहाबा ने पाक पैगंबर दी खत्मे नबूवत वास्ते अपना खून पेश कर दिता है और जन्नत दे मेहमान बन गए ने। अल्लाहु अकबर, गौर करियो सोने वीरा, तवज्जो करना, और कैसियां कैसियां बहादुरियां दिखाइयां ने। इन अंसार दा सिरदार कौन है? कैस बिन साबित बिन कैस रज़ी अल्लाह ताला ने। अल्लाहु अकबर, जिन्हां दी बहादुरी दे किस्से अजे तक मशहूर ने। कौन सहाबी है? साबित बिन कैस रज़ी अल्लाह ताला। अल्लाहु अकबर, गौर करो सोने, चश्मे फलक ने इंज दा नजारा नहीं वेखिया होएगा कि जनाब मुसैलमा ने अपने आप नू अपने महल दे अंदर जनाब मसूर कर ले, अपने किले दे अंदर अंदर हजारां दी तादाद दे नाल लश्कर है। हजरत साबित बिन कैस रज़ी अल्लाह ताला फरमान लगे इंज करो, नेज़ियां दा मुठा बना लो, इंज नेज़े जोड़ के उन्होंने बन करके हजरत साबित फरमांदे ने मैनू इन्हां दे ऊपर बिठा करके दीवार दे करीब ले जाओ। साबित की करेगा? फरमाया मैं दीवार ते चढ़ जाऊंगा। दीवार ते चढ़िया की होएगा? उदों कलाशना दा दौर नहीं सी भी फैरंग करके तुसी कुछ हासिल कर लो। फरमाया दीवार ते चढ़ जाऊंगा। साबित दीवार ते चढ़ के की करोगे, की होएगा? फरमाया मैं अंदर छलांग मार के दरवाजा खोल देंगा। सारे सहाबा हैरान ने, साबित की ओ जियां कमलियां गल्लां करने। अल्लाहु अकबर, अंदर हजारां दी तादाद अंदर सिपाही, तू कल्ला की करेगा? फरमाया यार खत्मे नबूवत तो जान ते कुर्बान कर सकना अगर दरवाजा ना खोल सके। सहाबा ने जज्बा वेखे, हज़रत साबित बिन कैस नूं दीवार ते चढ़ा दिते। गौर कर सोने, जज्बा ते मंदर कैसा होएगा जदों हज़रत साबित बिन कैस रज़ी अल्लाह ताला ने अल्लाहु अकबर दा नारा मार के जनाब अंदर महल ते किले दे अंदर छलांग ला दी है। लड़दे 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 दरवाजे ते पहुंच जाते ने।
کے دروازہ کھول دیتا ہے، میرے پاک پیغمبر دے صحابہ اندر داخل ہوئے نے۔ اللہ اکبر، غور کریو سونے ویرا توجہ کرنا، اے اوہی جنگ جدے اندر اللہ وحشی بن حرب نے مسیلمہ قذاب نو نیزہ مار کے قتل کیتا ہے۔ قتل کرن تو بعد انج نیزہ فضا اندر بلند کر دینے تے نال کہیں دینے اللہ ایسے نیزے نال میں نبی دا چاچا میرے حمزہ نو شہید کیتا سی۔ اللہ سونے میرے کولو خطا ہو گئی ہے، لے اج میں کفر دا تھم ایک گرا دیتا ہی، اللہ میری اس مردہ بدلہ وصول کر لیجئے۔ راوی بیان کردہ بنو حنیفہ دا باغ سی ایک جنوے حدیقۃ الرحمن کہیں دے سن، او دی اندر اینا کافران دا اینا خون وگد ہے، اینا خون جمع ہند ہے کہ انہوں حدیقۃ الموت کے آ جاند ہے۔ اللہ اکبر، غور کرو سونے ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلے مدینے دے اندر نے اور بے چینی دے عالم دے اندر نے فرما دینے مینوں انج محسوس ہو رہا سی میں جیڑا بھی قدم چک کے زمین تے رکھ دا ساں لگ دا جی میں آگ دے انگیاریاں تے رکھ رہا ہاں، دل نو سکون نہیں آ رہا۔ پاک پیغمبر اس دنیا تو چلے گئے نے تے انہاں نبوتاں دے اعلان کر چھڑے نے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر دے صحابی نوں جدوں اطلاع پہنچ دیئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سر سجدے اندر رکھ دیندے نے۔ اللہ تیرا شکر ہے جنہاں نے پاک پیغمبر دی ختم نبوت ڈاکہ مارن دیاں کوششاں کیتیاں نے۔ اللہ سونے آج ابو بکر صدیق نے انہاں دا کلا کما کر دیتا ہی۔ غور کر سونے ویرا توجہ کرنا، اس ملک پاکستان دے اندر اللہ اکبر اس ختم نبوت دے قانون جڑا جناب اللہ اکبر اللہ 1974 دے اندر اللہ اکبر قادیانیاں نے جدو مسلمانہ دے اوپر ظلم و ستم دی انتہا کر دیتی ہے 1974 نو اللہ اکبر اللہ مئی دی 20 تاریخ ہے نشتر میڈیکل ملتان کالج دے وچوں کچھ طالب علم لاہور آئے نے اللہ اکبر لیتوں واپس چناب ایکسپریس دے اوپر بیٹھے واپس ملتان جان لگے جدو ربوے دے کولوں اے جناب گڈی گزر دیئے اسٹیشن دے کولوں گڈی گزری تے جناب ربوے دے اسٹیشن تو کچھ شر پسند اٹھے ایک قادیانی دے پیروکار اٹھے انہاں نے مسلمان طالب علماں تے حملہ کر دیتے خنجران دے نال وار کیتے نے اللہ اکبر اللہ کئی طالب علم شہید کر دیتے نے تے کئی زخمی کر دیتے نے اللہ اکبر اللہ جس وقت معاملہ چلے آنا اللہ اکبر اللہ مسلمانہ نے زور پانا شروع کر دیتے ذوالفقار علی بھٹو وقت دا وزیر اعظم قادیانیاں نے سمجھیا اساں جناب پیپل پارٹی دی حمایت کیتی ہے ذوالفقار علی بھٹو ساڑی مکمل حمایت کرے گا اللہ اکبر اللہ لیکن کچھ نہ کچھ ضمیر والے لوگ بھی ہندے نے سارے ضمیر فروش نہیں ہندے اللہ اکبر اللہ کئیاں نو اپنی قبر تے حشر دا بھی پتا ہندے اللہ اکبر اللہ کے رب دے دربار اندر بھی جانے اللہ اکبر اللہ کہ کئیاں لوکاں نو جناب آج دے چیف جسٹس تے بڑا مان سی اللہ اکبر اللہ کہ یہ کرے گا وہ کرے گا مگر اتنا حرام زادہ نکلے انہیں کیا نیکی داتا میں کی کرنے میں مسلمانوں دے جذبات نالی کھیل جاواں گا جیڑا قانون ساڑی اسمبلیاں نے پاس کیتے جیڑا قانون دے تحت مرزائیاں نو اقلیت قرار دیتا گئے ہے اسے قانون دے اندر چھیڑ چھاڑ کر کے انہاں مرزائیاں نو مسجدہ بنان دا بھی جناب حکم دے دیتا گئے ہے انہاں نو بیٹھکاں تے اپنی تبلیغ کرن دا بھی حکم دے دیتا گئے ہے اپنا لٹریچر لوکاں اندر ونڈن دا بھی حکم دے دیتا گئے ہے
غور کر لے، توجہ کر لے چیف جسٹس صاحب، ایک کرسی کوئی ہمیشہ ہمیش تیرے نام نہیں لگی۔ اللہ اکبر اللہ، اج تیرے کول کرسی ہے، کل زلالت بھی تیرا مقدر بنے گی۔ اللہ اکبر اللہ، جے اے دے نال کھلواڑ نہ کرے شاید باقی دی زندگی امن نال گزار جائیں۔ اللہ دی قسم جیڑا بھی سا لینا ہی انجی لمیں گا کہ جویں پاک پیغمبر دی ختم نبوت دے پہرے داران دی تلوار تیری گردن تے لٹک رہی ہے۔ اللہ اکبر اللہ، اپنی ساری زندگی نو تباہی دی طرف لے گئے ہیں، اپنی باقی دی زندگی دا بیڑا غرق کر دیتا ہی، اپنی آخرت بھی تباہ کر لئی تے اپنی دنیا بھی برباد کر لئی۔ اللہ اکبر، غور کرنا میرے بھی توجہ کرنا، ملک پاکستان دے آئین دے نال کھلواڑ کرنے والا چیف جسٹس قائد قاضی فائد عیسیٰ، اللہ اکبر اللہ بھی قسم مسلمان اندر ایسے شیر دل بھی گئے نے جنہاں نے کروڑا روپیے دے سر دی قیمت لا دیتی ہے، جیڑا ایدہ سر قلم کر کے لے کے آئے گا انہیں کروڑ انعام دے آنگے۔ یار آخر اینا پریشانی دے معاملے کیوں نے؟ مسلمانہ دی اندر اینی پریشانی کیوں پھیل گئی ہے؟ اللہ اکبر اینا کیوں انہاں نو کلپنا پہ گئے ہے؟ انہاں دے ایمان دے نال کھلواڑ کیتا جا رہے ہیں، انہاں دی ریڈ لائن نو کراس کیتا جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ بھی قسم ختم نبوت و معاملہ جدے واسطے مسلمان جان دے بھی سکدے نے تے جان لے بھی سکدے نے۔ اللہ اکبر اللہ، غور کر سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی اوپر ایمان رکھنا۔ غور کریوں سونے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے اندر بسنے والے انسانوں، حضرت سعد بن ابی وقاص حدیث دے راوی نے پاک پیغمبر غزوہ تبوک دے اندر گئے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر پیچھے چھڑ جاندے نے۔ حضرت علی فرماندے نے سونیا مینوں بچیاں تے عورتاں دے کول چھڑ کے جا رہے ہو؟ میرے پاک پیغمبر فرماندے نے اما ترضا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ، میرے نبی فرماندے نے علی تو راضی نہیں ہے، علی تو راضی نہیں ہے، میں تینوں او مقام دے کے جا رہے ہاں جڑا موسیٰ نے ہارون نو دیتا سی، جڑا موسیٰ نے ہارون نو دیتا سی اپنا نائب بنا کے۔ مگر علی فرمایا غیر انہو لا نبی آبادی، لا نبی آبادی، میرے نبی فرماندے نے علی موسیٰ دے بعد ہارون سی پر میرے تو بعد نبی کوئی نہیں، میں آخری نبی ہوں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرما رہے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، انسانیت پریشان ہوئے گی، باب آدم کول جائے گی، نبی نوح کول جائے گی، حضرت موسیٰ و عیسیٰ سارے نبیاں کول جان گے۔ فرمایا کوئی نبی بھی کسے دی گل نہیں سنے گا، اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، اور یوسف تے یونس لکن سارے اولے، اور ہر ایک پیغمبر ایو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا۔ اللہ اکبر، غور کر سونیا میرے نبی فرماندے نے
اس دن اللہ رب العزت مینوں ایسا مقام دیں گے، ایسی شان دیں گے، اللہ اکبر، اللہ حضرت آدم تو لے کے عیسیٰ نبی تک سارے میری اقتداء دے اندر ہوں گے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، اللہ فرمان گے اذہبوا، میرے پاک پیغمبر فرمان دینے حضرت عیسیٰ علیہ السلام کو جدو لوگ جان گے نا، حضرت عیسیٰ فرمان گے اذہبوا الی غیری، اذہبوا الی محمد، جاؤ نبی محمد وال جاؤ، کون ہے؟ فیاتون محمدن، او محمد کون ہے؟ فرمایا فیقولون یا محمد انت رسول اللہ وخاتم الانبیاء، آکے سارے لوگ کہیں گے تسی اللہ بے نبی ہو تے خاتم النبیین ہو، تو ہاڑے تو بعد نبی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ کوئی کانے نو نبی مننے او کافر تے ہو سکدا ہے، نبی دا امتی ہو سکدا نہیں ہو سکدا۔ تے جیڑا اس گامے کانے دے حواریاں نو جناب مراد پیش کرے تے سہولتاں دے وے تے انہاں نو اجازتاں دے وے، تبلیغاں کرو، او نبی محمد دی شفاعت دا حق نہیں رکھدا، بلکہ کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر علیہ السلام دے حوض تے حاضر نہیں ہو سکے۔ کس منہ نال جانا ہے؟ جنہ میرے مصطفیٰ دی نبوت تے ڈاکہ ماریا، جنہ میرے مصطفیٰ دی تعلیمات نو چھوڑیا، جنہ میرے پاک پیغمبر دے یاراں دا انکار کیتے، جنہ نے خود میرے پاک پیغمبر دی نبوت وچ جناب شامل ہون دا اعلان کیتے، اج دا چیف جسٹس ہو کے انہاں بھی حمایت کرے، انہاں بے حق اندر فیصلہ دے وے تے خیال کرے پاک پیغمبر مینوں اتھی جامع کوثر پلان گے، دل اندر خیال کرے پاک پیغمبر میری سفارش کرن گے، اے جہنم دے کتیاں وچوں ایک کتا تے ہو سکدا ہے، مگر جنتی لوگاں دی صف اندر جا سکدا نہیں جا سکدا۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی کیڑی ہستی ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لو کانا نبی بعدی لکانا عمر بن الخطاب، میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں اگر میرے تو بعد کوئی نبی آنا ہوندا تے عمر بن خطاب ہوندا، مگر میرے نبی فرمان دینے لا نبی آبادی، میرے تو بعد نبی کوئی نہیں، انا خاتم النبیین، میرے نبی فرمان دینے میں خاتم النبیین۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر نو اللہ نے شانیں بڑیاں انوکھاں دتیاں نے، عظمتیں بڑیاں انوکھیاں دتیاں نے، کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا، کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا، او دھماں وچ جگ دے پیاں او دے اعلان دیا، کدھرے بھی نہیں مثالا مرسل جمیل آیا، عادل عدیل آیا، حق دی دلیل آیا، رحمت دا نیل آیا، ہنیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے، ذرے کوہ تور ہوئے رستے پر نور ہوئے، دھماں وچ جگ دے پیاں او دے
اعلان دیا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا پیران دا پیر سوہنا بے شک نذیر سوہنا سوہنا بشیر سوہنا سب تو اخیر سوہنا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دسا میں کی صفتہ عربی سلطان دیا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا رونق وچ دین ہوئی اے آخری نبی نو اللہ نے کیسا تحفہ عطا فرمایا رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری سوہنے نے پڑھ پڑھ دسیاں سوہنے نے پڑھ پڑھ دسیاں آیتاں قرآن دیا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا ساتھی صدیق ہووے عرشوں تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے آقا مراد منگی سوہنی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیغ ننگی شانہ بلند ہویا شانہ بلند ہویا حیدر عثمان دیا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما چنوٹ دے اس میدان دی اندر حضرت علامہ شہید رحمت اللہ علیہ خطاب فرما رہے بارش آ گئی اندھیری چلنا شروع ہو گئی نوجوان بانسوں پکڑ کے کھڑے نے علامہ صاحب کہنے لگے جنہوں نے بارش کے ان قطروں سے گھبرا جانا ہے وہ چلے جاؤ میں تو ایسے نوجوان چاہتا ہوں جو ختم نبوت کی خاطر ٹینکوں کے آگے لیٹ جائیں ایسے نوجوانوں بھی ضرورت ہے اللہ اکبر اللہ ختم نبوت بھی خاطر ہتھکڑیاں کی شے نے ساڈے اسلاف نے تختہ دار پہ لٹکنا گوارا کر لیا جانا تک نچھاور کر دیتی ہے آئیے اس پرفتن دور دے اندر حق بات کہنا میرے مصطفیٰ نے فرمایا سی جی میں آگ دا انگیارہ ہاتھ تے رکھم دے مترادف ہے سوا سے آئیے اس پرفتن دور دے اندر جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا ختم نبوت دی خاطر ہتھکڑیاں لگ جان جیل مل جائے موت آ جائے اے دن لو سعادت والی بات کوئی نہیں خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت جب تک زندہ رکھے غیرت مند بنا کے رکھے اللہ بے غیرتی دی موت کو محفوظ فرمائے وما توفیقی الا باللہ